مولا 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 اے میرے مولا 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 اے میرے مولا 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 اے میرے مولا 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 پروردگار عالم پروردگار عالم تو ہی ہے ایک سہارا تیرے سوا جہاں میں تیرے سوا جہاں میں کوئی نہیں ہمارا اے میرے مولا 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 اے میرے مولا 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 اے میرے مولا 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 اے میرے مولا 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 تیری شان کے غلائق حسنا کہاں سے لاؤں تیری شان کے غلائق حسنا کہاں سے لاؤں تجھے آئے پیار جس سے تجھے آئے پیار جس سے وہ ادا کہاں سے لاؤں تیری شان کے غلائق حسنا کہاں سے لاؤں تجھے آئے پیار جس سے وہ ادا کہاں سے لاؤں تیرے آستان سے اٹھوں تیرے آستان سے اٹھوں تو میں جاؤں کس کے در پر تیرے آستان سے اٹھوں تو میں جاؤں کس کے در پر جو ہو بے نیاز تجھ سا جو ہو بے نیاز تجھ سا وہ خدا کہاں سے لاؤں اے میرے مولا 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 اے میرے مولا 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 یہ تھے مناجات حمد اس کے بعد مدینے کی شان میں کون سا کلام سنا دوں جو آپ کی فرمائش ہے کون سی نعت سناؤں کون سی حذیفہ کہہ رہے نبی نبی نعت سنا رہے چلو حذیفہ کی فرمائش پہ ایک دو شعر ہو جاتا ہے ٹھیک ہے پھر آپ ذہن میں سوچ لیں پھر آپ کو بھی سناؤں نبی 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 چمن چمن کی دلکشی چمن چمن کی دلکشی گلوں کی ہے وہ تازگی گلوں کی ہے وہ تازگی ہے چاند جس سے شبنمی ہے چاند جس سے شبنمی وہ کہکشاں کی روشنی وہ کہکشاں کی روشنی فضاؤں کی وہ راغنی فضاؤں کی وہ راغنی ہواؤں کی وہ نغمگی ہواؤں کی وہ نغمگی ہے کتنا پیارا نام بھی نبی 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 نبی
تھکی تھکی رکی رکی تھکی تھکی رکی رکی اسی طرح دبی لچی اسی طرح دبی لچی حلیمہ بی کی اونٹنی حلیمہ بی کی اونٹنی جو مکے میں پہنچ گئی سبحان اللہ کہ سارے بچے جا چکے کہ سارے بچے جا چکے جگہ وہ اپنی پا چکے جگہ وہ اپنی پا چکے بچا تھا ایک آخری نبی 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 جی مبشر ہاں وہ تھا تیرے نے چرچے تیرے نے کس کے چرچے ہیں کس کے حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم سارے پڑھو صلی اللہ علیہ وسلم جس پاسے میں کن لاوا چرچے تیرے نے چرچے تیرے نے جس پاسے میں کن لاوا چرچے تیرے نے چرچے تیرے نے جس پاسے چرچے تیرے نے چرچے تیرے نے خود پڑھن نال سب نو سناواں خود پڑھن نال سب نو سناواں چرچے تیرے نے چرچے تیرے نے خود پڑھن نال سب نو سناواں چرچے تیرے نے چرچے تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے چرچے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا اساں تینوں سونیا اساں تینوں سونیا اساں تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا اساں تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا تیرے رب نو تیریاں چاہواں چرچے تیرے نے چرچے تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے میں خود پڑھن نال سب نو سناواں چرچے تیرے نے کامیابیاں نے تینوں فرش تے ویکھیا کامیابیاں نے تینوں فرش تے ویکھیا رب تینوں رج رج عرش تے ویکھیا حضور صلی اللہ علیہ وسلم کا دیدار کیا ہی حسن تھا کیا ہی حسن تھا قربان جاؤں ابو بکر پر جو 3 دن 3 راتیں مسلسل حضور کے چہرے کو تکتے رہے حضور کا چہرہ دیکھتے رہے ہاں پھر کیسا رنگ چڑھا فرق نہیں معلوم ہوتا تھا ابو بکر کون ہے اور صدیق اور حضور کون ہے فرق نہیں معلوم ہوتا تھا ایسا رنگ چڑھا صدیق اکبر پر تو شاعر کیا کہتا ہے کامیابیاں نے تینوں فرش تے ویکھیا رب تینوں رج رج عرش تے ویکھیا رب تینوں رج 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 عرش تے ویکھیا رب تینوں رج رج عرش تے ویکھیا تیرے رب نو تیریاں چاہواں تیرے رب نو تیریاں چاہواں چرچے تیرے نے چرچے تیرے نے خود پڑھن نال سب نو سناواں چرچے تیرے نے چرچے تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے چرچے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں سنیا قرآن وچ لکھیا
हुजूर को कुरान में आपने देखा है? हुजूर को कुरान में आपने देखा है? नहीं देखा। मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना माअहु अशिद्दाउ अलल कुफ्फार कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह। नहीं देखा। हुजूर को कुरान में नहीं देखा। हज़रत आयशा रज़ियल्लाहु ताला अन्हा से किसी ने पूछा, अम्मा जान हुजूर की सीरत बताएं, हुजूर के बारे में कुछ बताएं, हुजूर कैसे थे? अम्मा जान ने फरमाया, कुरान नहीं पढ़ा है। तो सारा कुरान मेरे हुजूर के अखलाक हैं। कुरान किसके लिए आया? कुरान किस पर नाज़िल हुआ? जब हुजूर गमगीन होते थे अल्लाह कुरान नाजिल करता था। जब हुजूर को कोई जरूरत पेश आती थी अल्लाह कुरान नाजिल फरमाते थे। जब हुजूर परेशान होते थे अल्लाह कुरान मजीद नाजिल फरमाते थे। हाँ, बचपन है हुजूर का, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम अभी बचपन में है। हाँ, अभी दुनिया में नहीं आए, वालिद का साया सर से उठ गया। ये इस वजह से हो रहा है, अल्लाह फरमाते हैं महबूब मेरा है, इसकी परवरिश भी मैंने करनी है। हाँ, इसको सिखाना भी मैंने है। अभी दुनिया में नहीं आए, माँ के पेट में है तो वालिद का साया सर से उठ गया। दुनिया में आए अभी बचपना है तो माँ का साया सर से उठ गया। अभी कुछ ही दिन गुजरे थे, हाँ, दादे का और चचा का साया सर से उठ गया। हाँ, हुजूर का बचपना है। हुजूर परेशान होते थे अल्लाह तसल्ली देते थे। हुजूर गमगीन होते थे तो अल्लाह तसल्ली देते थे। हाँ, हुजूर को खिलौने की जरूरत पड़ी, अल्लाह ने चांद को खिलौना बना दिया। चांद हुजूर के इशारों पे घूमता था। हुजूर को झूला देने की जरूरत पड़ी, कोई भाई नहीं था, अल्लाह ने जिब्राइल को झूले के लिए भेज दिया। जिब्राइल आके झूला झुलाता था। दीन विच वेखिया ईमान विच वेखिया, दीन विच वेखिया ईमान विच वेखिया, असां तैनूं सोहणिया कुरान विच वेखिया, असां तैनूं सोहणिया कुरान विच वेखिया। सब आयतां ने तेरियां अदावां, सब आयतां ने तेरियां अदावां, चर्चे तेरे ने, शोर नहीं भाई, शोर नहीं। सब आयतां ने तेरियां अदावां, चर्चे तेरे ने, चर्चे तेरे ने, खुद पढ़न नाल सब नूं सुणावां, चर्चे तेरे ने, जिस पासे मैं कन लावां, चर्चे तेरे ने, चर्चे तेरे ने। जज़ाकल्लाह।